اللہ میں اے نعت پڑھاں گا جدو سرکار دی جالیاں دے کول جاواں گا یا رسول اللہ میں آپ کو اے نعت سناواں گا جدو جالیاں نو سینے دے نال لاواں گا تے اے نعت سناواں گا حضرت جامی نے عشق زیادہ ہے میرے رب نبی سونے نال پیار کرنے والوں اتنی عاشق سی کہ آپ نے کتاباں لکھ چھوڑیاں کہ میں اپنے محبوب نو اپنا ایویں حال سنانا ہے جی سونا گھر میرے آوے میں لکھ لکھ شکر مناواں بیٹھ کے قدماں وچ سونیا میں رج رج ویکھی جاواں سبحان اللہ حضرت جامی دی تانگے کہ سونا میرے ویڑے آئے گا نا جدو میں سونے دی ویڑے جاواں گا تے میں نعت پڑھاں گا جدو میں سونے نو سلام کراں گا نعت پڑھاں گا یا اللہ جی سونا مینوں بلاوے تے لوگ پیراں دے بل جاندے نے تے میں گھٹنیاں دے بل سونے دے بار تے جاواں سبحان اللہ کیڈا عشق ہے اللہ جتے تیرے محبوب دی تلیاں لگیاں اوتے میں اپنے پیر نہیں لانے یا اللہ میں گھٹنیاں دے بل ٹر کے جاواں گا کیڈا عاشق ہے او جدو گھٹنیاں دے بل اپنا سفر شروع کیتا گوٹیاں دے بل چلنا شروع کیتا ایمان والو زخم بن گئے ہلے مدینہ المنورہ سرکار دا در قریب آیا ایمان والو سرکار دو عالم نے والی مدینہ نو خواب دے وچ آ کے بشارت دیتی آپ نے فرمایا والی مدینہ ایک نام دا جامی گھٹنیاں دی بل چل کے میرے در تے آ رہا ہے قریب پہنچن والا ہے انج کرو نو مدینے دی حدود تے باہر کڈ دو سبحان اللہ عاشق آ رہا ہے تے سونا فرما رہا انہوں باہر کڈ دو فرمانے حضرت جامی بڑے دروداں دے تحفے لے کے انجواں دے تحفے لے کے نبی دی بارگاہ چ جا رہے نے ایمان والو روندے جا رہے نے ایمان والو جس ویلے مدینے دی حدود قریب آندی ہے حضور نے فرمایا والی مدینہ او دا نام جامی ہے او میرا بڑا عاشق ہے انہوں مدینے دے قریب آ رہا ہے اج کرو انہوں مدینے تو باہر کر دیتا جائے گھٹنیاں تے بال آ رہا ہے حکم مدینے والے دا ہے آپ فرمارے مدینے تو باہر کڈیا گیا حضرت جامی نے ہاتھ جوڑ کے آکھیا مینوں مدینے تو دور نہ کرو میں یار واسطے دروداں دے تحفے لے کے آیا وا پیار دے تحفے لے کے آیا وا مینوں نبی دے در تو دور نہ کرو پر حکم مدینے والے دا ہے آپ فرماندے نے مدینے تو دور کر دیتا گیا ہے پھر حضرت جامی نے کلام لکھنا شروع کیتا نبی دی بارگاہ چ درود پڑھنا شروع کیتا دروداں دے تحفے انجواں دے تحفے لے کے پھر گھٹنیاں دے بل اپنا سفر شروع کیتا ہے بیڑاں بکریاں دے نال سرکار رل کے آ رہے نے آپ فرمانے مدینہ قریب آندا ہے آپ فرماندے رو کے کہندا یا رسول اللہ قبول کرنا آپ دا غلام آ گیا ہے آقا آپ دا غلام آ گیا ہے جدو نبی دے غلام نے مدینے جانا ہے نہ تے دن لنگدا ہے نہ راتاں لنگدیاں نے کیونکہ محبوباں دے محبوب نال ملنا ہے ایمان والا لجپالاں دا لجپال ہے اسی گناہگار اس جوگے نہیں پر او تے حضرت جامی ہے نبی دا عاشق بھی ہے نبی دا دیوانہ بھی ہے مدینے دے قریب پہنچیا میرے نبی نے حکم فرمایا اے والی مدینہ نو مدینے تو باہر کر دیتا جائے او نبی دے حکم دے مطابق پھر والی مدینہ نے حضرت جامی نو مدینے تو باہر کر دیتا ہے آپ فرماندے حضرت جامی کہندے نے ایک واری نبی دے ویڑے جا لین دے میں دروداں دی تحفے لے کے آیا وا اتھرواں دے تحفے لے کے آیا وا میں اپنے نبی نو سلام کراں گا تے باہر آ جاواں گا مینوں ایک واری سونے نو سلام کہلا نبی آپ فرماندے حکم نبوت دے مطابق حکم نبی دے مطابق حضرت جامی نو باہر کر دیتا گیا ہے دیوانے آپ فرماندے نے پھر آپ نے تیسری بار سفر شروع کیتا گھٹنیاں تے بل جا رہے نے ایمان والا لتاں کمزور ہو گیا آپ فرماندے سرکار دے لتاں تے گھٹنیاں تے زخم بن گئے نے آقا یار دے بوئے ضرور جانا ہے کتاباں لکھ چھڈیاں درود پڑھدے پڑھدے مدینے دا سفر شروع کیتا ہے ہلے مدینہ قریب آیا ہے میرے نبی نے فرمایا انہوں مدینے تو باہر کر دیتا جائے میرے بیڑے چ آن نہیں دینا والی مدینہ نے آکھیا یا رسول اللہ اے آپ دا دیوانہ بڑا ہے آقا پہلے بھی آیا تسا باہر کڈن دا حکم
ਦਿੱਤਾ ਹੈ दूसरी बार आया इनू फिर बाहर कढ़िया गया है आका उन तीसरी बार आया है आका ओदा रोना वेखिया नहीं जाता वो बड़ा तड़पदा है घुटनियां दी बल चल के आया है आका बड़े बड़े लोग आंदे ने बेशक नाराए रिसाल नाराए हैदरी नाराए हैदरी आका बड़े बड़े लोग आंदे ने आके सलाम करदे ने ऐ सोने आप नाल प्यार करदे ने आप दी जालियां दे करीब आंदे ने आका इते पैरां दे बल नहीं इते घुटनियां दे बल आ रहा है इते लबां ते दिलों दे सलाम लेके आ रहा है इते नातां दे नजराने लेके आ रहा है ये कहंदा एक बारी मैनू मेरे नबी नू सलाम कह लैन दिओ फिर मैनू ठोकरा मार के बाहर कढ़ देना मैं निकल जावांगा एक बारी मेरे नबी नू सलाम कह लैन दो मेरे नबी पाक ने फरमाया ऐ वालिए मदीना इहदी टोर भी वखरी इहदा प्यार भी वखरा इहदा आंदा अंदाज भी वखरा मैं इहदे प्यार नू जानदा वां लोग पैरां नाल तुर के आंदे ने इहदा अदब लाजवाब है एक घुटनियां दे बल तुर के आ रहा है ऐ वालिए मदीना इहदा इश्क कितना है इन्हें बेड़े विच आके मैनू सलाम कह दिता मैनू मदीने बाहर आके इहनू सीने लगाना पै जाएगा मैनू इहदे नाल हथ मिलाना पै जाएगा इहदा इश्क बड़ा है इहदा प्यार बड़ा है इहनू कह दिओ जाके तेरे नबी ने तेरा सलाम कबूल कर लिया तेरा प्यार कबूल कर लिया है तेरा सलाम कबूल कर लिया है वालिए मदीना टकरा मार दे रहे ईमान वालो मेरे नबी पाक ने फरमाया ओनू पैगाम दे दे ए गुलाम तेरी अदां दी अदावां बड़ियां ने तेरे सलामां दे दरूदां दे नजराने बड़े आला ने तेरे नबी ने तेरा सलाम कबूल कर लिया मेरे नबी मोहब्बत वेखदे ने मेरे नबी प्यार वेखदे ने तुसी रो के नबी ते दुरूद पढ़दे हो उधर सरकार नू खबर हो जाती है इथे नबी ते सलाम पढ़दे हो हजूर मदीने चो सलाम दा जवाब दिंदे ने मेरे नबी गुलामां तो दूर नहीं फिर दुआ मंगिया करो मौला ऐसा वेला वे असी भी सोने दे दर ते जाइए या रसूल अल्लाह